زینب دے پیٹ وچ نیزہ ماریا سی لوگو تیاں دے دکھ ماپیاں نو بڑھیاں کر دیندے نے تیاں دے دکھ ماپیاں نو قبری پچا دیندے نے جدو تی ہوندی ہے تے ماپے اپنی تیاں دے نصیب نو روندے نے اللہ شہانہ زندگی گزار دی پئی ہے اللہ اگلے گھر بھی سونیاں بہترین زندگی گزارے اللہ اللہ میرے آقا علیہ السلام نے حبار وال ویکھیا آقا دیاں اکھاں ڈل پیندیاں نے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے حبار تینوں پتہ ہے نا مینوں اپنیاں بیٹیاں نال کنا پیار ہے مینوں اپنیاں بیٹیاں نال کنی محبت ہے جدوں میری بیٹی مکے تو مدینے وال ٹری سی اللہ اللہ میں اپنی بیٹی دیاں راواں پیا تک نہ پیا سا اپنی بیٹی دے رستے دے اندر نظراں بچھا کے بیٹھا ہویا سا جدوں میری بیٹی گھر پہنچی انج رومال تے کپڑا اپنے پیر تے لپیٹیا ہویا ہے جسم دے نال خون دے نال سارے کپڑے لت پت نے میں اپنی بیٹی نو سینے نہ لایا میں آکھیا بیٹی کی بنے آئے بیٹی کنے تینوں مارے آئے اللہ اللہ میری بیٹی نے کہا سونے اب میرے بابا مینوں نیزہ مارن والا حبار بن اسود ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میری بیٹی دا رونا میری بیٹی دیاں سسکیاں میری بیٹی دیاں تکلیفاں اجے تک میرے کناں دے اندر گونج دیاں پئیاں نے میرے آقا نظراں نیویاں کر کے بہ جاندے نے اے حبار میرے پیغمبر وال ویندا ہے تے ویندا کی ہے آندا جواب کوئی نہیں ملیا پتہ نہیں معافی ملنی ہے کہ نہیں ملنی حبار اٹھدا ہے انج پچھلے قدم پیچھے جاندا ہے اجے 10-15 قدم پیچھے گیا تے میرے پیغمبر علیہ السلام نے حبار نو پچھوں آوازاں دیتیاں اوے حبار ذرا میرے قریب آ حبار آ کے میرے پیغمبر دے قریب بہ جاندا ہے لوگو تی نو نیزہ مارن والا اوے تی دا بچہ قتل کرن والا میرے پیغمبر دے سامنے آ کے بیٹھا ہوئے ہے اللہ اللہ میرے آقا علیہ السلام نے انج آسمان والا اپنی انگلی چکی اپنا چہرہ مبارک اٹھایا او چہرہ اٹھایا کہ جیرا چہرہ آسمان وال میرے پیغمبر چکن اللہ قبلہ تبدیل کر دوے او چہرہ میرے پیغمبر نے آسمانہ وال اٹھایا انج انگلی نال اشارہ کیتا نالی میرے پیغمبر اپنے صحابہ وال بھی ویندے نے میرے آقا فرماندے نے صحابیو تسی بھی گواہ بن جاؤ آسمان وال چہرہ چوکے انگلی چوکے میرے پیغمبر فرماندے نے آندے نے اللہ تسی بھی گواہ بن جاؤ اللہ اے میری بیٹی نو نیزہ مارن والا میری بیٹی دا بچہ قتل کرن والا سونیا میں حبار نو بھی معاف کر دیتا ہے سبحان اللہ سبحان اللہ ان میرے آقا علیہ السلام نے عثمان بن طلحہ نو بلایا بسم اللہ الرحمن الرحیم اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنْبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو کل کائنات دا خالق مالک رازق داتا دستگیر غریب نواز لجپال ذر ذر دا خالق اور مالک درود و سلام امام الانبیاء امام الرسل تاجدار مدینہ سرور و قلب و سینہ نبی رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی
واجب الاحترام سامعین حضرات، رمضان المبارک دا بابرکت مہینہ اج اللہ دے فضل اور او دے کرم دے نال آپ حضرات نے 20 روزہ رکھے ہے۔ رمضان دی اج 20 تاریخ ہے۔ حضور علیہ الصلاۃ والسلام اس ماہ مبارک دے اندر آپ علیہ الصلاۃ والسلام نو اللہ پاک نے ایک عظیم فتح عطا کی تھی، جنوں فتح مکہ آکھیا جاندا ہے۔ آپ علیہ الصلاۃ والسلام نو اس ماہ مبارک دے اندر اللہ پاک نے ایک اور فتح عطا فرمائی، جنوں غزوہ بدر آکھیا جاندا ہے۔ غزوہ بدر یہ بھی رمضان دی 17 تاریخ نو ہویا، اور فتح مکہ یہ بھی رمضان دی 17 تاریخ نو ہویا۔ بعضاں نے 20 تاریخ بھی لکھے ہے۔ حضور علیہ الصلاۃ والسلام نے جدوں اعلان نبوت فرمایا، بڑے مشکل حالات، بڑیاں تنگیاں تکلیفاں آپ علیہ الصلاۃ والسلام نے اور آپ دے صحابہ نے اٹھائیاں۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام نے تمام مصیبتاں اور دکھاں تکلیفاں دا سامنا، اور آپ دے صحابہ نے تمام تکلیفاں دکھاں اور مصیبتاں دا سامنا کیتا۔ صرف وجہ کی یہ کہ نبی پاک علیہ الصلاۃ والسلام دی دعوت اے سی کہ اللہ ایک کے۔ صحابہ اکرام دی زبان تے بھی ایہی الفاظ سن، اللہ احد، اللہ احد، کہ مشکل کشا، حاجت روا، بگڑیاں بنان والا، زمین و آسمان دا مالک، اے کل کائنات دا نظام چلان والا صرف کلا اللہ ہے۔ تو صحابہ اکرام نو تکلیفاں دے اندر مبتلا کیتا جا رہے ہے۔ 13 سال اس طرح گزرے۔ آخر کار حضور علیہ الصلاۃ والسلام نو اللہ پاک نے حکم کیتا، فرمایا کہ اپنے صحابہ نو کہو کہ مکہ چھڑ کے حبشے چلے جاؤ۔ صحابہ کرام حبشہ چلے گئے۔ پھر اللہ دی طرف حکم ہویا کہ میرے محبوب پیغمبر علیہ الصلاۃ والسلام اپنے صحابہ نو کہو کہ مکہ چھڑ کے تے یثرب چلے جاؤ۔ اور اللہ پاک نے میرے محبوب پیغمبر علیہ الصلاۃ والسلام نو بھی حکم فرما دیتا کہ میرے محبوب پیغمبر علیہ الصلاۃ والسلام ہن تسی بھی مکہ چھڑ دیو، مکہ چھڑ کے تے یثرب چلے جاؤ۔ بڑا طویل رستہ۔ یہ نوبت کیوں پیش آئی؟ کیونکہ مکے والے نے ایک میٹنگ بٹھائی دار الندوہ دے اندر، اور پروگرام میں بن گیا کہ محمد صلی اللہ علیہ وسلم نو یا تے مکے وچوں باہر کر دیتا جائے، یا اینو پابند سلاسل کیتا جائے، تے یا نعوذ باللہ قتل کر دیتا جائے۔ اے 3 پروگرام، 3 منصوبے، انہاں دا مکر و فریب آپس دے اندر مشورے تے سلامہ ہو رہیاں نے۔ آسمان تو جبریل علیہ السلام آئے،
تے آ کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دس دیتا کہ سونیا تواڈے خلاف اے پراپوگنڈا ہو رہا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام پریشان ہو گئے۔ او بیت اللہ کہ جدے کول کھلو کے نبی ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں اور میرے مصطفیٰ دے متعلق دعاواں کیتیاں، اتنا پیار اور محبت میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو اللہ دے کر بیت اللہ دے نال۔ آئیے ذرا غور کیجئے، رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا میرے محبوبہ اعلان فرما دیو، اللہ فرماندے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جی مکے والیاں نے دار الندوہ دے اندر اے پروگرام بنا لیا ہے، یہاں تو انو مارن دا پروگرام بنایا ہے، یہاں تو انو مکے وچوں باہر کڈن دا پروگرام بنایا ہے، یہاں تو انو قید خانے دے اندر بند کرن دا پروگرام بنایا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام خون ابو بکر صدیق نو نال لیندے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے یار ابو بکر صدیق نو لے آئے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام خون مدینے دیاں راواں ول چل لگے نے، میرے آقا یسرب ول جا لگے نے نال ابو بکر۔ جدوں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا گزر بیت اللہ دے قریب تو ہویا، رشید کلونی دے عباسیہ محمدی مسجد دے اندر اون والے کتاب و سنت دیا پروانے آئے، میرے آقا علیہ الصلوۃ والسلام بیت اللہ دے کولوں دی گزر لگے نے، او بیت اللہ جدے متعلق اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے جس شہر دے اندر بیت اللہ ہے، پہلا ذرا توجہ کرنا ہو دی شان سن لینا، اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ اللہ پاک نے انجیر دیاں قسمہ اٹھائیاں، زیتون دیاں قسمہ اٹھائیاں، طور سینہ دیاں قسمہ اٹھائیاں، فرمایا منو اس بلد امین مکہ شہر دیاں قسمہ اٹھا کے اللہ فرماندے نے، فرمایا منو اس شہر دی قسم ہے، امن والے شہر دی قسم ہے، اور کدے اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد، کدے اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ بیت اللہ وال میرے پیغمبر دیاں نظراں پہ جام دیاں نے تے میرے آقا دیاں اکھاں چو آنسو جاری ہو جام دے نے، اللہ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں چو آنسو جاری نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمام دے نے، آندے نے اللہ دے نبی جی چلو جلدی چلو دیر ہو رہی ہے، کدے پیچھے کافر نہ آ جان، کدے ویری تے دشمن نہ آ جان، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام بار بار بیت اللہ والویم دے جا رہے نے،
تے کدی میرے پیغمبر آسماناں ول ویندے جا رہے نے، کدی بیت اللہ ول ویندے نے، کدی آسماناں ول ویندے نے، تے آخر کار میرے آقا پتہ کی آندے نے چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، پاک خدا دے اگے کردہ نیازاں میں، لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں، پر تیری اولاد نہیں نیک خمیر دی، چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی، مڑ مڑ پہ ویکھن نالے ہنجوں نے کیریاں، چک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں، کرساں نہ کرساں ہن میں زیارتاں تیریاں، اللہ نو معلوم ہے سی بات تقدیر دی، چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی، تے میرے آقا علیہ السلام دا یار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کی آندے نے رو رو ویدہ ہویا اج نبی حقانی جے، چمدہ صدیق مڑ مڑ سونی پیشانی جے، ماں پیوں صدقے کراں کیوں لائی سرانی جے، ہندہ کویلا نہیں جے سات تخیر دی، چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی، میرے آقا انج کر کے بیت اللہ نو ویندے ویندے اتھو روانہ ہو جاندے نے، بیت اللہ دیاں جدائیاں دے اندر میرے پیغمبر رو رو کے جدا ہو رہے نے، تے میرے پیغمبر علیہ السلام یسرب مدینہ پاک دے اندر پہنچ جاندے نے، میرے پیغمبر علیہ السلام نے اتھے جا کے دعاواں فرمائیاں، میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ تیرے نبی ابراہیم علیہ السلام نے مکے واسے دعاواں کیتیاں، تے اللہ میں تیرا نبی محمد صلی اللہ علیہ وسلم اللہ میں اس یسرب تے مدینے واسے دعاواں کرنا، میرے آقا مدینے واسے دعاواں کر دینے، زندگی دے دن تے ایام میرے پیغمبر گزار دے جا رہے ہیں، ان لوگ کو ذرا توجہ کرنا، 2 سال ہجرت کیتیاں ہو گئے نے، تے میرے آقا نے جدو نبوت دا اعلان فرمایا 13 سال مکے دے اندر رہے، تے میرے پیغمبر نے کدی جدال تے قتال دیاں گلاں نہیں کیتیاں، کدی کافران دے نال لڑن واسطے میرے پیغمبر نے گلاں نہیں کیتیاں، نہ میرے پیغمبر تیار ہوئے نے، ان مدینے میرے پیغمبر آگے نے تے 2 سال ہو گئے نے، تے اللہ دی طرفوں اعلان ہو جاندہ ہے، اللہ فرماندے نے یا ایوہ النبی جاغد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم وبئس المصیر، فرمایا میرے محبوبہ ان کافران دنال قتال کرو، کافران دنال جہاد کرو، میرے پاک پیغمبر علیہ السلام ساتھیاں نو تیار کر دینے، 313 یا 314 مد مقابل کافران دے 1000 دی تعداد، ادھر تلواراں بھی تھوڑی آنے، ادھر تیر و تفنگ بھی تھوڑے نے، ادھر نیزے بھی تھوڑے نے، افرادی قوت بھی تھوڑی ہے،
گھوڑے تے سواریاں تے اونٹ بھی تھوڑے نے، مد مقابل کافراں کولو ہر چیز زیادہ ہے، افرادی قوت بھی زیادہ ہے، انہاں کولو تیر تے کمان بھی زیادہ ہے، انہاں کولو آلات حرب تے ضرب بھی زیادہ ہے، اللہ اللہ جنگی سامان زیادہ ہے، انہاں کولو گھوڑے بھی زیادہ ہے، انہاں کولو اونٹ بھی زیادہ ہے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اللہ تے توکل کردے ہویا نکل جاندے نے، جدوں کافراں دے مد مقابل میرے پیغمبر تے میرے پیغمبر دے صحابہ گئے، لڑائی شروع ہو جاندی ہے، اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے فتح دے نال ہمکنار فرمایا، کافراں دے 70 سردار مارے جاندے نے، 70 قیدی بن کے آ جاندے نے، سبحان اللہ، رب العالمین نے میرے پیغمبر نو عظیم فتح عطا فرمائی، عظیم فتح عطا کی تھی، میرے آقا مدینے آ جاندے نے، قیدی بھی لے کے میرے پیغمبر مدینے آ جاندے نے، پھر ایک وقت گزریا، لیل و نہار بیت دے جا رہے نے، 8 سال میرے پیغمبر نو ہجرت کیتیاں ہو گئے نے، تے دل دے اندر تڑپ بڑی ہے بیت اللہ دی، دل دے اندر تمنا بڑی ہے، کاش بیت اللہ دا طواف کریے، کاش بیت اللہ دا رج رج کے طواف کریے، حجر اسود نو بوسے دئیے، صفا مروہ دی سائی کریے، جا کے زمزم پیے، اللہ اللہ، تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابہ نو جمع کر دینے، رمضان المبارک دا مہینہ ہے، 10 رمضان المبارک ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابہ نو تیار کر دینے، میرے آقا فرماندے نے مکے تے چڑھائی کرنی ہے، اللہ اللہ صحابہ تیار ہو جاندے نے، 10,000 دا لشکر میرے پیغمبر دے نال، 10,000 نفوس قدسیہ میرے پیغمبر دے نال، میرے آقا فرماندے نے صحابی او چلن تو پہلا میں کچھ نصیحتاں کرنا چاہنا وا، کچھ تلقیناں کرنا چاہنا، سونے آؤ نصیحتاں کیڑیاں نے، لوگوں ذرا توجہ کرے آجے، میرے آقا فرماندے نے مکے دے اندر چند لوگ ایسے نے، انہاں نو چھڑے آجے نا، انہاں نو قتل کر دے آجے، سونے کیڑے کیڑے لوگ نے، میرے آقا فرماندے نے ابو جہل دا بیٹا اکرمہ انہوں قتل کر دے آجے، آقا فرماندے نے واشی بن حرب جنہیں میرے چاچا امیر حمزہ نو شہید کیتا، فرمایا بیت اللہ دے گلاب دے پیچھے بھی چھپ جائے، فرمایا انہوں چھڑے آجے نا قتل کر دے آجے، حبار بن اسود جنہیں میری بیٹی زینب دے پیڑ دے اندر نیسا مارے آئے، انہوں بھی چھڑے آجے نا، انہوں بھی قتل کر دے آجے، اللہ اللہ، ان میرے آقا لے کے اپنے صحابہ نو ٹر پہندے نے، چل دے آئے، ایک جگہ تے میرے پیغمبر نے پڑاؤ ڈالے آئے، ابو سفیان نو پتہ چل گیا، اور میں تے سیرت دی کتاب دے اندر پڑھ رہا سا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو فرمایا، 10,000 صحابہ نے فرمایا کلا کلا او اپنیاں لکڑیاں لے کے تے اگ بال کے بہ جاوے، تاکہ 10,000 صحابہ بکھر جائیں، مکے والے ساڑی افرادی قوت نو ویکھ کے پریشان ہو جائیں، اور جدوں 10,000 صحابہ نے اگ بالی تے تو انہوں پتہ ہے منظر کیسا ہوئے گا، 10,000 جگہ جگہ لیٹاں بلدیاں پیانے، اگ دے شولے اٹھ دے پینے، ابو سفیان ویندہ ہے آندہ ہے آج اسی محمد دے نال لڑم دی طاقت نہیں رکھ دے، اسی قتال کرم دی طاقت نہیں رکھ دے، انہیں میرے پیغمبر دے چاچا عباس رضی اللہ تعالی انہاں نو نال لیا، کہہ لگا میں محمد دے کول جانا چاہنا، میں کلمہ پڑھ کے مسلمان ہونا چاہنا، اے ابو سفیان میرے مصطفیٰ دے چاچا عباس دے نال ٹر پہندہ ہے، جدو میرے پیغمبر دے خیمے دے قریب پہنچے نے نا، حضرت عمر رضی اللہ تعالیٰ نویم دے نے ابو سفیان کولون دی لنگے ہے، دشمن رسول حضرت عمر دے کولون دی گزرے ہے، اللہ اللہ جنگاں دے اندر پے
پیش ہونے والا اج ابو سفیان کولوں دی گزرے ہے حضرت عمر پیچھے دوڑ لگا دے نے تلوار میں آنویں چوبار کڑ لیم دے نے حضرت عباس رضی اللہ تعالی اپنی سواری نو دوڑا دے نے ابو سفیان کہہ رہا عباس جلدی کر کدے مینو عمر قتل نہ کر دوے کدے میرے تے تلوار دا وار نہ کر دوے اے عباس میرے پیغمبر دا چاچا ابو سفیان لے کے تے میرے پیغمبر دے کول آ جاندا ہے آ کے کہہ لگا سونے میں ابو سفیان نو لے کے آ گیا حضرت ابو سفیان میرے پیغمبر دے سامنے آ کے بہ گئے میرے پیغمبر دے سسر بھی لگ دے نے کہہ لگے سونے مینو معاف کر دیو کلمہ پڑھاؤ تے مینو مسلمان کر لو اپنے صحابہ دی سب دے اندر شامل فرما لو میرے آقا فرماندے نے عباس ابو سفیان نو لے کے چلے جاؤ کل آیا جے اللہ دن چڑھیا تے میرے پیغمبر علیہ السلام اپنے صحابہ نال لے کے مکے دے اندر داخل ہو جاندے نے کافر سارے اپنے گھراں دے اندر چھپے ہوئے نے انہاں نے تلواراں سٹ دتیاں اپنا اسلحہ چھپا دیتا تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا میرے صحابہ جی سونے کی آرڈر ہے آقا فرماندے نے جڑا ابو سفیان دے کر داخل ہو جائے انہوں قتل نہ کرے آجے فرمایا کسے عورت نو قتل نہ کرے آجے کسے بچے نو قتل نہ کرے آجے میرے آقا فرماندے نے جڑا دروازہ بند کر لوے انہوں بھی او دا دروازہ نہ کھولے آجے انہوں قتل نہ کرے آجے جڑا ہتھیار سٹ دوے تے انہوں بھی قتل نہ کرے آجے حضرت عمر رضی اللہ تعالی مسکرا کے کہہ لگے سونے محبوبہ پھر اسی تھے لین کی آئے اللہ سونے میرے پیغمبر دی نرمی میرے پیغمبر علیہ السلام دی آلہ ظرفی میرے پیغمبر علیہ السلام دے بارے اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا میرے محبوبہ میں اللہ نے توانو جہانہ دی رحمت بنا کے بھیجے ہے لوگوں میرے پیغمبر دی رحیمی وال ویکھے آجے میرے پیغمبر دی کریمی وال ویکھے آجے ذرا اپنے مزاجاں وال بھی غور کرے آجے اسی تے کسے نال سلام لین تے راضی نہیں اسی تے جناب کسے نو بلام تے راضی نہیں ہے بھی مسلمان میرے پیغمبر دے امتی لیکن دلان دے وچوں سختیاں ختم نہیں ہو رہی اپنے دلان دے اندر نرمیاں پیدا نہیں کر دے بے اللہ میرے پیغمبر دے دل دے اندر نرمی ہی نرمی ہے میرے پیغمبر علیہ السلام دی آلہ ظرفی میرے آقا فرماندے نے انہوں نہ قتل کرے آجے اور میرے آقا اپنے صحابہ نو لے کے تے بیت اللہ دے قریب چلے جاندے نے لوگوں ذرا توجہ کرے آجے بیت اللہ دے آلے دوالے انہاں لوکاں نے بت رکھے ہوئے نے مکے والیاں نے بت آویزاں کیتے ہوئے نے میرے پیغمبر نے انجے چھڑی پکڑی ہوئی ہے تے میرے آقا فرماندے نے جا الحق وزغق الباطل ان الباطل کان زہوقا فرمایا حق آگے آجے تے باطل چلا گیا جے بے شک باطل دے جام دیاں واریاں آ گئی آنے اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے سب تو پہلا حجر اسود نو بوسا دیتا حجر اسود نو بوسا دیتا اور میں تے پیار محبت دے نال کہا کرنا اللہ جنوں توفیق دوے جنہیں حجر اسود نو چمے آئے وہ اینج سمجھے کہ میں پاک پیغمبر علیہ السلام
सलातो व सलाम दे जिथे होंठ लगे ने उस जगह नूं चुम लिया है, जिथे सिद्दीक दे होंठ लगे ने मैं उस जगह नूं चुम लिया है, जिथे फारूक दे होंठ लगे ने मैं उस जगह नूं चुम लिया है, जिथे उस्मान ते अली दे होंठ लगे ने मैं उस जगह नूं चुम लिया है, जिथे हसनैन करीमैन दे होंठ लगे ने मैं उस जगह नूं चुम लिया है। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने हजरे असवद नूं चुमिया ते मेरे आका ने बैतुल्लाह दा तवाफ कीता। मेरे पैगंबर बैतुल्लाह दा तवाफ करम तो बाद लोगों जिहड़ी गल मैं समझाना चाहना फतह मक्का दे अंदर मेरे आका इंज सीने काबा ते मेरे आका बह जांदे ने, सहाबा इकराम ही मेरे पैगंबर दे आले दुआले मेरे पैगंबर दे यार मेरे पैगंबर दे करीब बैठे हुए ने। अल्लाह अल्लाह हुन बड़े बड़े वैरी ते दुश्मन मेरे पैगंबर दे सामने आके बह जाते ने, बड़े बड़े काफर मेरे पैगंबर दे सामने आके बह जाते ने। कंट्रोल मेरे मुस्तफा दे कोल है, सारा तसल्लत मेरे पैगंबर दा कोल है ते मेरे पैगंबर कह सकते सन इन्हां काफरां दियां गर्दनां उड़ा दित्तियां जाए, इन्हां काफरां नूं कतल कर दिता जाए, लेकिन मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम सीने काबा दे अंदर जदों बैठे ने ते मेरे आका ने इंज नजरां उठाइयां, मेरे पैगंबर ने चेहरा मुबारक उठाया। मेरे आका फरमांदे ने ओ मक्के वाले हो दसो अज तुहाडियां तवक्कुआत मेरे बारे की ने, तुहाडियां सोचां मेरे बारे की ने। ते मक्के दे लोग की आंदे ने सोनिया अल करीम मुबनुल करीम, सोनिया तू ही चंगा ते तेरे मापे भी बड़े चंगे सन, सोनिया तू ही चंगा तेरे मापे भी बड़े चंगे सन, सोनिया तू ही सखी तेरे मापे भी बड़े सखी सन, सोनिया तू ही इज्जत वाला तेरे मापे भी बड़े इज्जत वाले सन। इत्थे मैं प्यार ते मुहब्बत दे नाल कहा करना लोगो जदों मेरे पैगंबर ने सुनिया कि मेरे पैगंबर दे मापियां दी गल आ गई है, मेरे पैगंबर दे बाप अब्दुल्ला दी गल आ गई है, मेरे पैगंबर दी मां आमीना दी गल आ गई है, मेरे पैगंबर दे दादा सरदार अब्दुल मुतलब दी गल आ गई है, ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, मेरे आका फरमांदे ने अच्छा तुहाडियां तवक्कुआत मेरे बारे ये ने कि वड्डे भी बड़े इज्जत वाले ते तुसी भी इज्जत वाले, वड्डे भी बड़े करीम ते तुसी भी बड़े करीम जे। जदों वड्डियां दी गल आई ते मेरे आका फरमांदे ने ला तसरीबा अलैकुमुल यौम, फरमाया मैं ओही गल कर लगा जे जिहड़ी यूसुफ किनानी ने गल की थी। अल्लाह अल्लाह 40 सालां बाद जदों भरा यूसुफ अलैहिस्सलाम दे कोल मिस्र दे अंदर पहुंचे ना, यहूदा भी सामने खड़ा है, शमाऊन भी सामने खड़ा है, लावा भी सामने खड़ा है, जद ते आशर भी सामने खड़ा है, रबील भी सामने खड़ा है, इन्हां विच ओ भी भरा खड़े ने जिन्हां ने यूसुफ अलैहिस्सलाम नूं अपने कंधियां ते उठा के ते जमीन ते जोर दे नाल सुट देंदे ने। इन्हां विच ओ भी भरा खड़े ने कि जिन्हां ने यूसुफ अलैहिस्सलाम नूं ओ छड़ियां ते सोटियां मारियां, जिन्हां दे नाल भेडां ते बकरियां चराइयां जांदियां ने। इन्हां विच ओ भी वीर खड़े ने जिन्हां ने चेहरियां ते थप्पड़ मारे, इन्हां विच ओ भी भरा खड़े ने जिन्हां ने मुक्के भी मारे, इन्हां विच ओ भी भरा खड़े ने कि जिन्हां ने यूसुफ अलैहिस्सलाम नूं पकड़ के ते खूह दे अंदर सुट दिता। सोनिया जरा तवज्जो करदा जाई, रमजान दा महीना है, खैर बरकत दा महीना है। अल्लाह अल्लाह अज अपने मुआशरे वाल नजरां दौड़ाओ ना, असी निक्कियां निक्कियां गल्लां तो सारी जिंदगी वास्ते कता तलकी कर देने आ, सारी जिंदगी वास्ते बोल चाल खत्म कर देने आ। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया यूसुफ अलैहिस्सलाम 40 साल
سالاں بعد اپنے بھراواں نو ملے تے یوسف علیہ السلام فرماندے نے میرے او ویرو میں پچھلیاں گلاں نہیں دہراواں گا میں اے نہیں آکھاں گا فلاں ویر نے مینوں سوٹیاں ماریا فلاں ویر نے مینوں مکے مارے فلاں ویر نے مینوں تھپڑ مارے فلاں ویر نے مینوں زمین تے سٹ دیتا یوسف علیہ السلام فرماندے نے لا تسریبا علیکم اليوم لا تسریبا علیکم اليوم آج دے دن کوئی ملامت نہیں جے آج دے دن کوئی بدلے نہیں جے جاؤ میں تو انو سارے انو معاف کر دیتا جے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا مکے دیو لوگو گل سن لو آج میں بھی وہی گل کر لگا جے جڑی یوسف علیہ السلام نے اپنے پراواں وہاں سے کی تھی مینوں سارے ویلے یاد نے میرے بلال نو تتیاں ریتاں تے لٹایا گیا میرے بلال دے گلے وچ رسی پا کے مکے دیاں گلیاں دے اندر کسیٹیا گیا مینوں او وی ویلا یاد ہے جدوں میرے خبیب نو شہید کیتا گیا مینوں او وی ویلا یاد ہے جدوں میرے یاسر نو شہید کیتا گیا مینوں او وی ویلا یاد ہے جدوں سمیہ دے 2 ٹکڑے کیتے گئے مینوں او وی ویلا یاد ہے جدوں آل یاسر تے مظالم دے پہاڑ ڈائے گئے اللہ اللہ فرمایا مینوں وی ویلا یاد ہے کہ جدوں مکے والے مینوں پتھر مار دے سن تے میریاں نکیاں نکیاں بچیاں میرے آلے دوالے بے کے آندیا سن بابا تواڈا قصور کی ہے بابا تواڈا جرم کی ہے تے میری بیوی ختیجہ میرے زخماں نو صاف کر دی سی مرم تے پٹیاں کر دی سی نالے آمدی سی سونیا محبوبہ گھبرایا جے نا اے نہیں تے نہ دیاں اولاداں ضرور ایمان لے آن گیا میریاں بیٹی آمدیا سن بابا انہاں نو قرآن نہ سنایا کرو انہاں نو اللہ دا فرمان نہ سنایا کرو بابا سانو سنا لیا کرو انہاں نو سنام دیو اے توانو پتھر مار دینے توانو مجنون آم دینے توانو دیوانہ آم دینے بابا سانو سنا لیا کرو اسی سن لواں کرانگیاں نالے دیتے عمل بھی کر لوانگیاں اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام فرمان دینے او مکے والے او منو بھی ویلا یاد ہے جدوں میری بیٹی زینب مکے تو مدینے والا آ رہی سی تے میری بیٹی دے پیڑ دے وچ نیزہ بھی وج گیا میری بیٹی نو ستایا گیا بیٹی دے پیڑ وچ نیزہ وجا اللہ اللہ تے میرے آقا فرماندے نے جا آسمانہ وال نظرہ چکیاں تے میرے آقا فرماندے نے لا تسریب علیکم اليوم کہہ دیو سبحان اللہ لا تسریب علیکم اليوم فرمایا آج دے دن کوئی ملامت نہیں جے آج دے دن کوئی بدلے نہیں جے جاؤ میں سارے انو معاف کر دیتا جے ایتھے میں ایک ہور گل کراں جدوں میرے پیغمبر دے ماپیاں دی گل آئی سونیا تمہیں چنگا تیرے ماپے بھی بڑے چنگے تمہیں عزت والا تیرے ماپے بھی بڑی عزت والے سونیا تمہیں سخی تیرے ماپے بھی بڑے سخی ایتھے میں اپنے نوجوانہ نو کہاں گا خدا را اپنی معاشرے دے اندر اپنے ماپیاں دی عزت بنایا کرو نوجوان مسجد دے اندر آ کے قرآن پڑھے گا لوگ کہیں گے ماپے بڑے چنگے تربیتاں کیتیاں نے نوجوان مسجد دے اندر آ کے اذانہ پڑھے گا لوگ کہیں گے ماپے بڑے چنگے تربیتاں کیتیاں نے اے نوجوان 5 وقت آ کے نماز پڑھے گا لوگ کہیں گے ماپے بڑے چنگے اور ایک ہوئی نوجوان جے بار ڈکیتیاں کرے گا چوریاں کرے گا شراباں پیوے گا جوا کھیلے گا کسے دیاں ماواں پہنا نوں تنگ کرے گا لوگ کہیں گے جے ہو جیا اے ماپے بھی اے ہو جے ہون گے اللہ ذوالجلال دی قسم نے معاشرے دے اندر میں ایسے بھی نوجوان ویکھے نے جڑے بڑے بڑے چنگے 5 وقت دے نمازی لیکن ماپے تھوڑا جیا مسجد تو دور نے دین تو دور نے لیکن ماپیاں نو دعاواں مل دیا نے
کئی میں ایسے بھی نوجوان ویکھے نے جدے ماپے پنجے وقت دے نمازی، باپ نے پوری داڑھی رکھی ہوئی ہے، سر تے ٹوپی بھی رکھی ہوئی ہے، حج تے عمرے بھی کیتے ہوئے نے، لیکن غلط محفل دے اندر غلط سوسائٹی دے اندر بہ کے تے اپنی زندگی خراب کر بیٹھا ہے۔ لوگ انہوں بھی برا کہندے نے، او دے ماپیاں نوں بھی برا کہندے نے۔ اللہ ماں بھی نمازی ہے، باپ بھی نمازی ہے، اللہ دے کراں دے نال پیار کرن والے نے۔ اللہ اللہ، اور جدوں میرے پیغمبر دے ماں باپ دی گل ہوئی تے میرے آقا فرماندے نے لا تسریب علیکم اليوم، فرمایا جاؤ میں تانوں سارے انو معاف کیتا جے۔ ایک شاعر بڑے پیارے گزرے نے مولانا حالی رحمت اللہ علیہ، بڑے پیارے انداز دے نال سمجھا گئے نے، فرماندے نے وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مراد غریبوں کی برلانے والا، وہ مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، فقیروں کا ملجا، ضعیفوں کا ماوا، یتیموں کا والی، غلاموں کا مولا، خطا کار سے در گزر کرنے والا، بد اندیش کے دل میں گر کرنے والا، مفاسد کا زیر و زبر کرنے والا، قبائل کا شیر و شکر کرنے والا، وہ اتر کر ہرا سے سوئے قوم آیا، وہ ایک نسخہ کیمیا ساتھ لایا، جس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا، جس نے قطروں کو ملایا اور دریا کر دیا، جس کی حکمت نے کیا یتیموں کو در یتیم، ارے غلاموں کو زمانے بھر کا سلطان کر دیا۔ میرے آقا علیہ السلام نے اعلان فرما دیتا، عام اعلان ہو جاندہ ہے، لوگو جیڑا بھی آئے معافیاں منگے میں محمد معاف کر دمانگا۔ لا تسریب علیکم اليوم، لا تسریب علیکم اليوم، اللہ اللہ۔ اور بڑے بڑے ویری میرے مصطفیٰ دے سامنے آ رہے نے، ہندہ بھی آئی تے میرے پیغمبر نے معاف کر دیتا، واشی بھی آیا میرے آقا علیہ السلام دے سامنے ہاتھ جوڑ کے بہ جاندہ ہے، آندہ ہے سونیا منوں معاف کر دے ہو۔ آقا فرماندے نے اپنا تعارف کروا، کہہ لگا میں واشی بن حربہ، واشی بن حربہ۔ میرے پیغمبر نے انج نظرہ پار کے واشی وال ویکھیا، آقا فرماندے نے واشی تو اوگی ہے جنہیں میرے پیارے چاچا حمزہ نو شہید کیتا، کی قصور سی میرے چاچا دا، میرے چاچا نو تو شہید کر دیتا، کی جرم سی میرے چاچا دا، جدہ نک بھی تو کٹ دیتا، جدے ہونٹ بھی کٹ دیتے، جدے کن بھی کٹ دیتے، جدے ہتھاں تے پیران دیاں انگلیاں کٹ دیتیاں، جدہ سینہ چیر کر دیتا۔ اللہ اللہ، میرے آقا علیہ السلام فرماندے نے، فرمایا واشی ذرا بیان کر میرے چاچا نو کس طرح شہید کیتا۔ نوجواناں بڑیاں دی قدر کرے آ کر، چاچیاں دی عزت کرے آ کر، تایاں دی عزت کرے آ کر، ماموان دی عزت کرے آ کر۔ آج ساڑھے معاشرے دے اندر بڑیاں دا ادب کوئی نہیں، بڑیاں دا احترام کوئی نہیں۔ اللہ اللہ، اور کئی ایسے بد نصیب نے کہ جڑے اپنے سکے ماپیاں دا قدر تے عزت بھی نہیں کر دے، انہاں نے چاچیاں دا عزت کی کرنا ہے، انہاں نے تایاں دا عزت کی کرنا ہے، انہاں نے مامیاں دی عزت کی کرنی ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، فرمایا واشی ذرا بیان تے کرتے صحیح نا، اے واشی بیان کردہ ہے، آندہ سونیا مینوں تواڈے نال کوئی سروکار نہیں سی، دین اسلام دے نال کوئی مخالفتہ نہیں سی، اللہ دے نبی جی تواڈے تے تواڈے چاچے دے نال کوئی دشمنیاں نہیں سی۔ میں اپنے خیمے دے اندر نیزہ رکھ کے بیٹھا ہویا ماں تے میرا مالک میرے کو لایا،
कह लगा वाशी आज़ाद होना चाहना है ते सोने आज़ादियाँ किनू पसंद नहीं, गुलामियाँ वालियाँ मैं जिंदगियाँ गुजार दित्तियाँ, मेरे कन्नी जदों आवाज़ां पईयां आज़ाद होना चाहना है। मैं क्या जी जी आज़ाद होना चाहना है। मेरा मालिक मैनू कह लगा इंज कर मुहम्मद दे चाचा हमजा नू कतल कर दे, मैं तेनू आज़ाद कर दवांगा। हिंदा भी आ जाती है, हिंदा आके कह लगी वाशी ए मैं जिन्ना जेवर पाया होया है, हार पाया होया है, ए मैं घड़े सोने दे पाए होए ने, कमरबंद बनिया होया है, ये सारा सोना तेरा है। जे तू मुहम्मद दे चाचे नू कतल कर दवे सोने, एक पासे लालच आज़ादी दी, एक पासे लालच दुनिया दे माल दी। मैं आख्या आज़ाद भी हो जावांगा नाले बेहतरीन शहाना जिंदगी गुजारांगा। मैं नेज़ा पकड़िया, मैं तुहाडे चाचा हमजा नू तलाश करदा करदा मैदान दे अंदर आ गया। अल्लाह अल्लाह कह लगा मैं एक पत्थर दे ओले हो के बह गया। मैं किसे नू नेज़ा नहीं मारिया, मैं किसे वल तीर नहीं सुटिया, मैं किसे नू तलवार नहीं मारी। अल्लाह अल्लाह जो मैनू लभदा सी, जो मैनू चाहिदा सी, जो मेरा मकसूद सी, मैं ते उन्नू तलाश करदा पिया सा। अचानक ही मेरी नज़रां दे सामने एक नौजवान आया जिन्हें अपने सिर ते पगड़ी रखी हुई है, छुतर मुर्ग दा खंभ अपनी पगड़ी ते सजाया होया है। लोग जेड़े अरब दे जंग जो होंदे सन, जदों लड़ाई वास्ते निकलते सन, अपनियां पगड़ियां ते छुतर मुर्ग दा खंभ सजा के ते फिर बाहर निकलते सन। लोगों नू पता चल जांदा सी ये तीर चलाना भी जानदा है, ये नेज़े चलाना भी जानदा है, ये तीर तफंग ये सारा कुछ चलाना जानदा है। इनू जनाब जंग दे सारे पैंतरे होंदे ने, इनू तलवारां भी चलानियां होंदियां ने। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू वाशी की आंदा आंदा सोनिया मैं उस पत्थर दे ओले हो के बैठा होया वा ते अमीर हमजा दे सामने जेड़ा काफर आंदा है तलवार मार के ते जमीन ते सुट देंदे ने, किसे दी गर्दन उड़ांदे पे ने, किसे दा बाजू उतार के ते जमीन ते सुट देंदे ने। इंज मेरे सामने आए, पता कोई नहीं कि मैं उस पत्थर दे पीछे छुपिया होया। मैं इंज करके नेज़ा सामने कीता, नेज़े नू तोलिया, नेज़ा हजरत हमजा वाल सुट दिता, सीधा जाके नापते वजदा है, नेज़ा आर पार हो जाता है। हजरत हमजा ने नेज़ा पकड़िया, इंज उठे नेज़ा बाहर कड्ढण दी कोशिश की थी, लेकिन जमीन ते डिग जाते ने। मैनू पता चल गया कि हमजा फौत हो गया है, हमजा दे जिस्म तो रूह निकल गई है, मैं हमजा नू कतल कर दिता है। मैं अगे जाके नेज़ा बाहर कढ़िया, अपने खैमे दे अंदर आके बह गया। सोनिया महबूबा मैनू कोई पता नहीं बाद दे अंदर की होया ते मेरे आका सुन के ते रोई जा रहे ने, रोई जा रहे ने। आका फरमांदे ने वाशी तेनू पता है ना मैनू अपने चाचे नाल प्यार बड़ा सी, अपने चाचा हमजा दे नाल मुहब्बतां बड़ी आसन। वाशी जदों भी मैनू अपने बाप दी याद होंदी सी, मैं अपने चाचा हमजा दे चेहरे वल तक लैंदा सा, अपने चाचा हमजा दे चेहरे वल वेख लैंदा सा। मेरे दिल दे अंदर जेड़ा गम सी हौला हो जांदा सी। अल्लाह अल्लाह मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ला तसरीबा अलैकुम लियौम, फरमाया जा वाशी मैं तेनू भी मुआफ कीता, हिंदा नू भी मुआफ कीता। अल्लाह अल्लाह मक्के दे अंदर एक बंदा छुपदा पिया है, लुकदा पिया है, नाम की है हब्बार बिन असवद। हब्बार बिन असवद किसे कहने वाले ने कहा हब्बार बड़े बड़े अनु माफ़ी मिल गई है, जा तू भी सोने को जाके माफ़ी मंग ले। ये हब्बार कमदा लुकदा लुकदा छुपदा छुपदा मेरे पैगंबर दे सामने आके बह जांदा है ते मेरे आका फरमांदे ने कौन है तू? एदी जबान तो निकलिया आंदा सोने मैनू मुआफ कर दियो, तारफ ना ही होवे मैनू मुआफ कर दियो। मेरे आका फरमांदे ने अपना तारफ करवा, अपना गुनाह बयान कर। कह लगा सोने महबूबा मैं हब्बार बिन असवदा जिन्हें तुहाडी बेटी ज़ैनब दे पेट विच नेज़ा मारिया सी,
ਲੋਗੋ ਧੀਆਂ ਦੇ ਦੁੱਖ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਬੁੱਢਿਆਂ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ, ਧੀਆਂ ਦੇ ਦੁੱਖ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਕਬਰੀ ਪਹੁੰਚਾ ਦਿੰਦੇ ਨੇ। ਜਦੋਂ ਧੀ ਹੁੰਦੀ ਏ ਤੇ ਮਾਪੇ ਆਪਣੀ ਧੀਆਂ ਦੇ ਨਸੀਬ ਨੂੰ ਰੋਂਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਸ਼ਹਾਨਾ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰਦੀ ਪਈ ਏ, ਅੱਲਾ ਅਗਲੇ ਘਰ ਵੀ ਸੋਹਣਿਆਂ ਬਿਹਤਰੀਨ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰੇ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਤੁ व सलाम ने हब्बार वल वेखिया, आका ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਡੁੱਲ ਪੈਂਦੀਆਂ ਨੇ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਤੁ व सलाम फरमाते ने हब्बार ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਾ ਮੈਨੂੰ ਆਪਣੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨਾਲ ਕਿੰਨਾ ਪਿਆਰ ਹੈ, ਮੈਨੂੰ ਆਪਣੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨਾਲ ਕਿੰਨੀ ਮੁਹੱਬਤ ਹੈ। ਜਦੋਂ ਮੇਰੀ ਬੇਟੀ ਮੱਕੇ ਤੋਂ ਮਦੀਨੇ ਵੱਲ ਟੁਰੀ ਸੀ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਮੈਂ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦੀਆਂ ਰਾਹਾਂ ਪਿਆ ਤੱਕ ਨਾ ਪਿਆ ਸਾਂ, ਆਪਣੀ ਬੇਟੀ ਦੇ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਨਜ਼ਰਾਂ ਵਿਛਾ ਕੇ ਬੈਠਾ ਹੋਇਆ ਸਾਂ। ਜਦੋਂ ਮੇਰੀ ਬੇਟੀ ਘਰ ਪਹੁੰਚੀ, ਇੰਜ रुमाल ते कपड़ा अपने पेड़ ते लपेटिया होया है, जिसम दे नाल खून दे नाल सारे कपड़े लत पत ने। मैं अपनी बेटी नू सीने न लाया, मैं आखिया बेटी की बनिया है, बेटी किन्ने तेनू मारे आए। अल्लाह अल्लाह। मेरी बेटी ने आखिया सोने मेरे बाबा मैनू नेज़ा मारन वाला हब्बार बिन असवद है। मेरे पैगंबर अली सलातो व सलाम फरमाते ने मेरी बेटी दा रोना, मेरी बेटी दियां सिसकियां, मेरी बेटी दियां तकलीफां अजे तक मेरे कन्ना दे अंदर गूंजदियां पईयां ने। मेरे आका नजरां नीवियां करके बह जांदे ने। ए हब्बार मेरे पैगंबर वल वेंदा है ते वेंदा की है, आंदा जवाब कोई नहीं मिलिया, पता नहीं माफी मिलनी है कि नहीं मिलनी। हब्बार उठदा है, इंज पिछले कदम पीछे जांदा है, अजे 10-15 कदम पीछे गया ते मेरे पैगंबर अली सलातो व सलाम ने हब्बार नू पिछों आवाज़ां दित्तियां, ओए हब्बार जरा मेरे करीब आ। हब्बार आके मेरे पैगंबर दे करीब बह जांदा है। लोको धी नू नेज़ा मारन वाला, ओए धी दा बच्चा कत्ल करन वाला मेरे पैगंबर दे सामने आके बैठा होया है। अल्लाह अल्लाह। मेरे आका अली सलातो व सलाम ने इंज आसमान वाल अपनी उंगली चुकी, अपना चेहरा मुबारक उठाया, ओ चेहरा उठाया कि जेरा चेहरा आसमान वाल मेरे पैगंबर चुकन अल्लाह किबला तब्दील कर दे। ओ चेहरा मेरे पैगंबर ने आसमाना वाल उठाया, इंज उंगली नाल इशारा कीता, नाल ही मेरे पैगंबर अपने सहाबा वाल भी वेंदे ने। मेरे आका फरमांदे ने सहाबियो तुसी भी गवाह बन जाओ। आसमान वाल चेहरा चुक के उंगली चुक के मेरे पैगंबर फरमांदे ने, आंदे ने अल्लाह तुसी भी गवाह बन जाओ। अल्लाह ए मेरी बेटी नू नेज़ा मारन वाला, मेरी बेटी दा बच्चा कत्ल करन वाला सोनिया मैं हब्बार नू भी मुआफ कर दिता है। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। हुण मेरे आका अली सलातो व सलाम ने उस्मान बिन तलहा नू बुलाया, जिहदे कोल बैतुल्ला दियां चाबियां ने। बुलाया ते मेरे आका फरमांदे ने उस्मान याद कर जदों मैं मक्के दे अंदर रहना सा, तेरे कोल चाबियां मंगियां, तू चाबियां नहीं सी देंदा। चाबियां मेरे पैगंबर दे हथ मुबारक दे अंदर ने। बैतुल्ला दा दरवाजा खोलिया, अंदर बुत अवेजा कीते हुए ने। मेरे पैगंबर ने बुत उतारे, सारे बुत नीचे उतारे ते नाल ही मेरे पैगंबर अली सलातो व सलाम फरमांदे ने ले उस्मान बिन तलहा चाबियां ले लै ते क़यामत तक हुण तेरे कोल ही रहनगियां। इस वक्त बैतुल्ला दियां चाबियां हजरत उस्मान बिन तलहा दी औलाद दे कोले क़यामत तक सिलसिला चलता रहे। अल्लाह। ते मेरे आका ने बिलाल नू बुलाया, फरमाया बिलाल जी जी सोनिया, फरमाया बैतुल्ला दी छत ते चढ़ जा। अल्लाह दे नबी की करना है? फरमाया अगे तू अजान पढ़दा सा मदीने दे अंदर, अज अजान पढ़ेगा मक्के दे अंदर ते अजान भी पढ़ेगा बैतुल्ला दी छत दे उत्ते। सुभान अल्लाह। बैतुल्ला दी छत अगे मैं सुनना सा, अबू बकर तेरी अजान सुनदा सी, उमर सुनदा सी, उस्मान ते अली सुनदे सन, मुहाजर ते अंसार। अज इन्हां मक्के दे काफरां नू मुशरकां नू मुसलमानां नू सुना दे। बिलाल बैतुल्ला दी छत ते चढ़ जांदा है, जदों इंज हाथ रख के पढ़िया अल्लाहु
اکبر اللہ اکبر۔ بلال دیاں اکھاں چوں آنسو نے، سارے دکھ پل گئے، ساریاں تکلیفاں پل گئیاں، ساریاں مصیبتاں پل گئیاں۔ جدوں بلال نے بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان پڑھی تے نال ہی میرے آقا فرماندے نے ابو محذورہ کیتھے وے؟ ابو محذورہ نو بلایا گیا۔ ایک دفعہ میرے پاک پیغمبر علیہ السلام سفر دے اندر نے بلال نے اذان پڑھی، اے ابو محذورہ بکریاں چرا رہا سی، نکا جیا بچہ ہے، نال نال کلمے دہراندا جا رہا ہے، اللہ اکبر پڑھدا جا رہا ہے، اشہدو ان لا الہ الا اللہ پڑھدا جا رہا ہے، اشہدو ان محمد رسول اللہ پڑھدا جا رہا ہے۔ میرے پیغمبر فرماندے نے بچے نو لے کے آؤ۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا پترا تیرا نام کی ہے؟ کہہ لگا ابو محذورہ۔ ابو محذورہ۔ میرے پیغمبر نے انج سینے تے ہاتھ رکھیا، میرے پیغمبر نے دعاواں کیتیاں، اے ابو محذورہ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ میرے آقا فرماندے نے فتح مکہ دے دے، فرمایا ابو محذورہ نو بلاؤ۔ جی جی سونیا، فرمایا قیامت تک ہون حرم پاک دے بانگے تسی ہو، حرم پاک دے بانگے ابو محذورہ دی اولاد دے وچوں۔ اللہ اللہ۔ اور پچھلے دنوں سوشل میڈیا تے ایک تصویر وائرل ہوئی سی، ایک بڑے پارے کبھی جسا تے حبشی النسل کرسی تے بیٹھے نے بزرگ تے کول علماء بھی بیٹھے ہوئے نے۔ لکھن والے نے لکھے آپ مسجد نبوی روضۃ من ریاض الجنہ، اے او خوش نصیب ہے کہ جدے کول نبی پاک دے روزہ مبارک دیاں چابیاں نے۔ تے ہے بھی کون ہے؟ حضرت بلال رضی اللہ تعالیٰ دی اولاد دے وچوں۔ اللہ اللہ، قیامت تک سلسلہ جاری رہنا ہے۔ میرے پیغمبر علیہ السلام مؤذن بھی مقرر کر دیتا، بیت اللہ دیاں چابیاں بھی دے دیتیاں تے میرے آقا فرماندے نے ہون اسی ایتھے نہیں رہنا، ہون اسی مدینے نہیں جانا، ہون مدینے اپنی زندگی گزارنی ہے۔ اے فتح مکہ ہے۔ میرے پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے فتح دیتی 8 سال بعد، اور کنٹرول مل گیا۔ صحابہ اکرام رج رج کے بیت اللہ دا طواف کر دے پہ نے، صفا مروہ دی سائی پہ کر دے نے۔ دعا ہے اللہ پاک سانو سارے انو مکہ مدینے دی حاضری نصیب فرمائے۔ اللہ رمضان دا مہینہ ہے، خوش نصیب جڑے جا رہے نے، اللہ انہاں خوش نصیبہ میں جی ساڈا بھی نام لکھ دے۔ اسی بھی اتھے جائیے، بیت اللہ دا طواف کریے، مسجد نبی دے اندر جا کے اسی نمازاں پڑھیے۔ اللہ کے دعا ہے اللہ پاک سانو کتاب و سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے۔